لے مسیرو اپنے تے دھی اگلی ویہلی ہوئی کھلی وڈھ تے، او اک پالی رہ گئی اے۔ ہنے اراں آ جاسی۔ ہنے ایندا ڈھڈ بھری جانا اے تے مڑ جناب تہانوں وکھاساں وی الٹی، او الٹی میں آکھوا کرو اے۔ اے آودا ڈھڈ ویکھے ویہلا کیویں کردی۔ اے دی پالیاں لگیاں پئیاں نیں بابا جی، اے چیک کرو۔ صفائی والا کم۔ ساڈا جٹ زمیندار گنا چوپ رہیا۔ ہاں، سنا احمد۔ فٹ۔ دائیں توں کدوں وڈھاونے نیں تے؟ دائیں بس 10 دن لگے۔ کنے؟ 10 کلو۔ اچھا۔ اچھا، مسیرو آ سپیشل ٹریکٹر تے مگر ٹرالی۔ ٹرالی وی سپیشل میاں اس مشین دی ہے۔ بہت لاڈی مشین ہے جناب، گھنا پندھ نہیں ٹردی۔ آہندی نا بھائیا، نہیں ٹریا جاندا۔ بھائی جدے لے جانا جے، میری آ ٹرالی ہے، ایندے تے بہاؤ تے لے جاؤ۔ ایہہ میاں لاڈی جیہی مشین ہے، اینوں میاں ایندے تے سنبھال تے چڑھا لیندے نیں اُتے۔ جتھے وڈھنے نیں دائیں، اوتھے میاں لگے جاندے نیں۔ اے چیک کرو، ایہہ سپیشل ایندے واسطے بنی ہوئی ہے ایہہ ٹرالی۔ تاں میں نا بڑی لاڈی جیہی مشین ہے، اینوں میاں سنبھال تے لئی جاندے لاڈی جیہی نوں، جتھے دائیں وڈھینے نیں اوتھے لیا تے چھڈدے نیں، دائیں وڈھدی تے اوتھوں میاں اینوں، ایتھے ہن ایہنے دائیں وڈھ کے ایندے تے بہاسن۔ اگاں جتھے وڈھنے نیں اوتھے لے تے چھڈ دیسن۔ لبرے لائی کھلی دی۔ ڈھڈ میاں گیا بھری کبوٹا مشین دا تے ہن ویہلا کرو آودا ڈھڈ۔ چیک کرو بابا جی۔ ایہہ میاں جیہڑی پلی تسی ویہندے پئے جے نا وچھی کھلی تے تھلے دائیں وی پئے نیں، ایہہ تھلے بی ہور ہے تے اُتے آ وکھرے دائیں کڈھدے پئے نیں۔ ایندا مقصد ایہہ ہے بھئی دائیں رلن نہ۔ ہاں جی مسیرو، تسی کبوٹا مشین دے کم چیک کر لینے۔ بڑی لاڈی جیہی مشین ہے، مینوں بڑی سوادی لگدی۔ او ہارویسٹر، او وی تسی ویکھی ہوئی ہے۔ او اسی سب شغل نال گؤ گپ دی ہلکی آ گئی، ایہہ آکھدے۔ ایہہ ویکھو جی جدید مشیناں، سارا ایہہ دماغ دا کم ہے۔ انسان نوں اللہ نے بنایا، دماغ، ہر شے دتی۔ بڑی گل ہے یار کہ انسان دا دماغ کتھوں تک پہنچ گیا، کیہڑی کیہڑی شے جیہڑا نا بنا لیندا ہے۔ پر یار نا اک گل کرنی ہے سارے زمینداراں بھراواں واسطے، برا نہ منیا جے۔ تے ایہہ یار نا آپاں واہی چاہنے آں، اللہ تعالیٰ آپاں نوں دیندا ہے، اسی واہی کرنے آں، محنت کرنے آں، ٹھیک ہے۔ ویکھو نا، اللہ دے مخلوق پھردی ہے، اللہ میاں ساریاں نوں میاں دیوے اپنے خزانے دے وچوں، کسے دا کوئی محتاج نہ ہووے۔ تے محتاجی جیہڑی ہے نا، بڑی بری چیز ہوندی ہے۔ اللہ پاک ساریاں نوں دیوے۔ پر یار نا، عشر دتا کرو یار، تہاڈے کلے دے وچوں دائیں ہوئے نیں، کنک ہوئی، مکی ہوئی، 100 من ہو گئی ہے نا، تے اوندا عشر اسلامی طریقے نال جنا بندا ہے نا باس، ایہہ مسیرو دتا کرو یار۔ ایہہ دتیاں خدا دی قسم ہے نہیں تھوڑ آندی جے۔ تہاڈے ذہن چ ڈاؤٹ ہووے بھئی ساڈے میاں وچوں 10 من گئے چلے نیں، تے یقین کرو تہانوں تھوڑ نہیں آوے گی، تہانوں اللہ اس توں زیادہ دیوے گا، گارنٹی ہے۔ ساڈا ایمان ہے، اسی اس لئی ایہہ گل کر رہے ہاں۔ ساڈا ایمان بہت پختہ اس گل تے۔ صدقہ دیون نال، غریباں نوں دیون نال بندہ کدی آپ غریب نہیں ہوندا۔ تھوڑ نہیں آندی، اللہ میرے دے حکم نال نہیں آندی، کدی نہیں آوے گی انشاءاللہ۔ اے مسیرو، اے اپنا نا حصہ وچ عشر دتا کرو، دینا چاہیدا ہے۔ ہر کم دے وچ جیہڑا نا انہاں دا خیال لازمی رکھیا کرو۔ اگر اللہ ہی بنائے نے، اللہ تعالیٰ دے فیصلے نوں کوئی بندہ غلط نہیں آکھ سکدا، سب نظام اللہ دا ہے، لیکن جو اپنے وس چ ہووے او کرنا چاہیدا ہے۔ اے جنے وی زمیندار بھرا نے نا، اے میاں وچوں اپنا ہر فصل چکن توں بعد عشر دتا کرو یار، لازمی دتا کرو، اس چیز دا خیال لازمی رکھا کرو۔ او سامنے روسی چلیا کھلا جے، اے جناب ہل پھیر رہیا ہے۔ کیا بات ہے۔ میرا فیورٹ ٹریکٹر ہے بھائی جان روسی۔ ٹریکٹر سارے ہی چنگے نے، لیکن میرا جیہڑا ہے نا فیورٹ ٹریکٹر ہے، او روسی ہے۔ تے چل ہن میں تہانوں مسیرو روسی دے تھوڑے جیہے اینٹ وکھانا۔ ہن اپنا فیورٹ ٹریکٹر چلیا کھلا ہووے تے اوندا ہن مظاہرہ مسیراں نہ وکھائیے تے ماڑی گل ہے۔ دوئی جیہڑی گل کیتی مسیرو، اوندا تھوڑا جیہا خیال رکھیا جے۔ اے جناب روسی آ رہیا۔ ہاں جی مسیرو، روسی دے بابا جی ٹھاٹھ باٹھ تسی ویکھ لئے نے، او وی واہ تے گیا چلا۔ باقی اللہ تعالیٰ میاں ساریاں نوں سلامت رکھے، دین دی دولت نال نوازے۔ اسی کچھ وی نہیں ہے، اللہ تعالیٰ ساڈے واسطے وی یار مسیرو دعا کیتی کرو، ساڈے واسطے وی خصوصاً دعا کیتی کرو۔ باقی سلامت رہو، خوش رہو۔ ٹھیک ہے مسیرو، میں کہیا اج تہانوں کبوٹا مشین دا نظارہ وکھانا ہے۔ ربو چلی کھلی آئی۔ ہور کوئی ویڈیو بناون واسطے باہر کون نکلے ہیں۔ آوی دا تھا روز کتے نوں ہی لے تے آندے ہونے تے بس واہ واہ اگے چلی کھلی ہے۔ میں کہیا تے مسیراں نوں تھوڑا جیہا درشن کرا دیواں، بڑی لاڈی مشین ہے۔ اگاں مڑ روسی چلیا کھڑا، میں کہیا اوندے روسی دے وی دو شاٹ تہانوں وکھا لئیے۔ تے باقی انشاءاللہ ملاں گے فیر۔ تے دعاواں وچ یاد رکھیا جے، غلطی گستاخی دی معذرت چاہنے، دلی طور معذرت چاہنے، مسیرو معاف کر دتا کرو۔ معاف کرنا بڑا وڈا کم ہے بہت۔ باقی انشاءاللہ فیر ملاں گے، ضرور ملاں گے انشاءاللہ۔ سلام، زندہ باد، پاکستان پائندہ باد۔ السلام علیکم۔